ایدی اذان دی آواز جائے گی، جنی دور تلک اذان دی آواز جائے گی زمین بھی سنے گی، اے درخت حجر و شجر سبز و تازہ جتنی بھی چیزاں سنن گیا، فرمایا کل قیامت دا دن ہوئے گا اے ساریاں چیزاں اے دے حق اندر گواہیاں دین گیا۔ اللہ سونیا اے اذان دے کر کے لوگاں نو نماز ول بلایا کردا، اللہ سونیا اے اذان دے کر کے لوگاں نو نماز ول بلایا کردا۔ اوے اذان دے ترجمے تے اوتے کدے غور کریا کر، مؤذن اپنی اذان اندر کی کہی جا رہا ہے، حی علی الصلاۃ حی علی الصلاۃ، مؤذن پکاری جا رہا ہے لوگو نماز ول آ جاؤ، اللہ نو یاد کرن واسطے آ جاؤ، رب دے سامنے جھکن واسطے آ جاؤ، حی علی الصلاۃ، پھر آندا ہے حی علی الفلاح حی علی الفلاح، آؤ لوگو کامیابی ول آ جاؤ۔ اے دے تو پتہ اے چلے آ تیری دکان اندر کامیابی نہیں ہے، کامیابی ہے نماز اندر، تیرے کاروبار اندر کامیابی نہیں ہے، کامیابی ہے نماز اندر، تیری تجارت اندر کامیابی نہیں ہے، کامیابی ہے نماز اندر، تیرے کاروبار اندر کامیابی نہیں، نماز اندر کامیابی، اوے تیرے لین دین اندر کامیابی نہیں، نماز اندر کامیابی۔ مؤذن پکاری جا رہا ہے، آؤ لوگو اسی سمجھنے آ میں دکان چلا لواں میں کامیاب ہو جانا ہے، میں تجارت کر لواں میں کامیاب ہو جانا ہے، میں کھیتی باڑی کر لواں میں کامیاب ہو جانا ہے، لیکن اذان دے معنی تے غور کریا کر، اذان دا ترجمہ سیکھو، اذان دا ایک ایک ترجمہ سیکھو۔ اذان اندر کہی جا رہے لوگو کامیابیاں کاروبار اندر نہیں، کامیابیاں دنیا دے کاروبار اندر لین دین اندر نہیں، اگر کامیاب ہونا چاہتے ہو انہاں مساجد دا رخ کرنا پائے گا، کامیاب ہونا چاہتے ہو رب دی نماز پڑھنی پائے گی، کامیاب ہونا چاہتے ہو انہاں مسجداں دا رخ کرنا ہوئے گا، کامیاب میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ رب العالمین دا اعلان ہے کہ جیڑا بندہ میری عبادت واسطے ٹائم کڑ لے، وہ رب نو راضی کرنے واسطے ٹائم نکالے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ رب العالمین دا اے اعلان ہے جیڑا بندہ ساڑی عبادت واسطے ٹائم نکالے گا، کائنات دے لوگو اوے اج عبادت کیڑی عبادت ہے، ایک نماز ہی تے ساڑے کھولے، جھوٹ اسی بولی جا رہے ہیں، فراڈ اسی کیتی جا رہے ہیں، دھوکہ اسی کیتی جا رہے ہیں، لوگاں دے قتل اسی کیتی جا رہے ہیں، چوریاں اسی کیتی جا رہے ہیں، ایک نماز ہی ہے اور جس نماز دے بارے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ رب دی عبادت واسطے ٹائم نکالے، فرمایا اللہ رب العالمین دا ارشاد ہے اسی دنیا دا انہوں امیر ترین انسان بنا دیاں گے، انہوں غنی کر دیاں گے۔ جیڑا بندہ چاہتا ہے میں مالدار ہو جاواں اس بندے نو چاہیے نماز پڑھیا کرے، جیڑا بندہ چاہتا ہے میں دنیا دے اندر بڑے تو بڑے مرتبے تے فائز ہو جاواں اس بندے نو چاہیے نماز پڑھے، جیڑا بندہ چاہتا ہے دنیا دے اندر امیر ہو جاواں اس بندے نو چاہیے نماز پڑھنی شروع کر دے۔ کائنات دے لوگو اس نماز اندر اللہ نے بڑے سکون رکھے نے، انہاں گھراں دے اندر اللہ نے بڑیاں عزت رکھیاں نے، نماز پڑھنی شروع کر دیو تے پھر اپنے حالات نو دیکھو۔